السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاۃ والسلام علی سید الانبیاء۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ورفعنا لک ذکرک۔ آیا عرب وچ خلق عظیم لے کے چادراں دشمن تھلے وچھان والا۔ پتھر کھا کے دین دیاں منکراں تو رحمت کرم دے پھول برسان والا۔ شمعدان شمعدان توحید دلے کے تے سارے جاگیوں تے جانن لان والا۔ ان دی شان کی یا سر بیان کراں جڑا فلک عظیم تے جان والا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ جنہ مجمع ماشاءاللہ اونی درود پاک دی آواز نہیں آئی، ایک دفعہ سارے پڑھ لو، اسٹیج والے بھی اور پنڈال والے بھی اور جنہیں ساتھی راستے جے کھڑے ہو بیٹھے ہو سارے نبی علیہ السلام تے درود پاک پڑھو تاکہ اللہ جی راضی ہو جان۔ بلند آواز نال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ آج دائے پروگرام مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث یوتھ فورس تھانہ منڈی عثمان والے دے زیر اہتمام اور کاروان ختم نبوت اور ساڑھے بڑے پیارے بھائی جماعت الدعوہ اور سارے علاقے دی طرفوں علماء سارے تشریف فرمانے اللہ سب دا آنا بیٹھنا اللہ اپنے دربار جی قبول فرما لے، اللہ ذریعہ نجات بنا دے۔ ایک باری اونچی آمین کہہ چھڑو۔ نبی علیہ السلام دی نا عظمت اور شان نہیں بیان ہو سکتی، بس ایویں نا حصہ پانا ہے۔ چودھری رفیع صاحب ماشاءاللہ تشریف فرمان اسٹیج تے اور سارے علماء کرام علاقے دے معززین
اللہ سب دانا قبول فرما لے اے ایویں حصہ ہی پہنے حق کا دا نہیں ہونا حصہ ہی پہنے اج میری مال چلو مال چل اج میری آج ساڑھی برائے مہربانی کھڑے کر یار کچھ نہیں کوئی گل ایک باری سارے کہو سبحان اللہ لے بھی سجاد چوکے کہو سبحان اللہ ایویں نا حق کا دا نہیں ہونا حصہ ہی پانا ہے جی میں کسے آکھے اماں یوسف لینا ہی انہیں کیا اماں کہنے لگی پتا مینوں بھی یوسف لبنا نہیں پر میں خریدارا جینا نام لکھاون آئی ہوں کسے ویکھیا نا چڑی چونچے پانی لے آ رہی جی میں تسی حصہ پان آئے ہو نا اے محمد الرسول اللہ پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس سے آکے فرشتیانوں نام لکھاون آئے ہو نا کسے بیکھے چڑی چونچے پانی لے آ رہی سی انہیں آکھیا چڑیے بلا آگ بجھا لیں گی تے چڑی پتہ کی آندھی ساڑھے بابا جی سعید الفت رحمت اللہ علیہ نقشہ کھچیا تے موتی پر ہو گئے بابا جی آندے نے توتا ہاس کے چڑینوں کین لگا نی چڑیے آگی کھن وخا رہی ہیں کنی دیر ہوئی تینوں ویکھرے آوام کل دے آ رہی ہیں کل دے جا رہی ہیں اب بالدیاں لاٹانتے بے قرار ہو کے وانگ ویشن پھیریاں پا رہی ہیں اب بالدیاں لاٹانتوں پالا بجھا لیں گی چونجاں پر جو پانی دیاں پا رہی ہیں پلی ذات دی ہو کے کوڑ کرلی جب بے نال شتیران دے پا رہی ہیں اگوں چڑی بول بیندیے آندھی سونوے تو تے آؤ اکل دے آنے آوے میں کوئی چیخا تھی اگ بجھا رہی ہوں اوندہ کم نار گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہی ہوں یار دیاں یاریاں نبھانا آئے ہونا حق کا دانی ہونا حضرت صاحب اوتھے راجے کھڑے ہو جانا جنہیں دس دیتا نا محمد رسول اللہ نبی پاک دی سیرت جلسہ ادھر ہو رہے ہیں جنہیں راستہ دس دیتا نا اوندہ بھی نہ لکھیا جائے گا او ساڑھا نبی کون ہے جن دے بارے قرآن آندے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اوہ منڈیوں سامان آلے دے رہن آلے ہم ساڑھے نبی ہونے حالے ساڑھے نبی دنیا تے آئے نہیں نا تے سائیدام نا بیان کر دیا نے مکہ شہر نا اللہ اے جنہیں آئے مکہ مدینہ وخا دے اے جنہیں بیٹھے نے مدینہ وخا دے اے جنہیں کھڑے نے مکہ وخا دے اللہ جنہیں ہستے تے چودری صاحب اللہ علماء کرام اللہ صاحبنوں مکہ مدینہ وخا دے جنہیں جانے آمین کہہ دیو تے ساڑھے بابا جی قسمیں موتی پر ہو گئے
بابا جی آندے نے مکہ شہر نرالا ہے اوے مدینہ برکتاں والا ہے کہو سبحان اللہ اوے مکہ شہر نرالا ہے اوے مدینہ برکتاں والا ہے انہاں دوواں شہراں دی کیتی رب رکھوالی ہے اوے مکے دیونی گلیوں اوے مدینے دیونی گلیوں اوے او مدینہ او مکہ تے مدینہ او مدینہ جتھے امام ابو حنیفہ رحمہ اللہ امام ابو حنیفہ مدینہ باغ جاگے نا زیادہ روٹی نہیں سی کھاندے زیادہ پانی نہیں سی پیندے کسے آکھیا امام صاحب زیادہ کھانا کیوں نہیں کھاندے جی امام صاحب فرمان لگے جے میں ایتھے زیادہ کھانا کھاواں گا مینوں پیشاب قضائے حاجت مینوں پیشاب آئے گا مینوں شرم آندی ہے میں مدینے پاک جے بار بار پیشاب کراں حضرت جی مدینہ او اللہ تمہیں چھیتی مدینہ وکھا دے ایک باری اچھی آمین کہہ دیو اوے کڑا مدینہ ساڑھے بابا جی موتی پروں دیتے بابا جی آندے نے چلو یار کو بات چلیے اوے چلو چلو یار کو بات چلیے اوے صافے اگلی جام لیے اوتھے نفل بھی عمر آئے اوتھے نفل بھی عمر آئے ہر شہر یالیے اوے کڑا مکہ کڑا مدینہ بابا جی آندے نے او جنت دا نظارہ ہے حجر اسود پیارا ہے اوے جنوں چومن لئی دنیا ہوندی حالو بحالی ہے اللہ اے جن آئین نا انہوں مکہ مدینہ وکھا دے اور ساڑھے نبی نا حال دنیا تے آئے نہیں نا سیدہ آمنہ بیان کر دیا نے ایک دن میں مکہ دے بازار چے جا رہی سا اچانک میرے پیر تھلے نا ایک نوکدار ایک پتھر آگیا میرے پیر دے تھلے دے سیدہ آمنہ کہن لگیاں میں حیرانا میرا پتھر دے پیر آیا اللہ نے میرے پیر تھلے یہ پتھر بھی گلاب دا پھول بنا دیتا ہے نا حالے میرے نبی دنیا تے آئے نہیں نا اوہ قرآن ہے میں نہیں تم پا دیتیاں وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ سیدہ آمنہ بیان کر دیا نے ایک دن نا میں اپنے سہیلیاں دے نال باروں گھومے تو پانی پران لی گئی ہم اینا ساریاں میرے نال دی عورتاں اینا پانی والا بوکا اے پانی والا بوکا کھچ کیا اپنا پانی بھرے ہم حالے میری واری آئی نا ان کر کے میں ہاتھوں پان لگی ہم اللہ دی غیرتی قسم حالے میرے نبی دنیا تے آئے نہیں نا سیدہ آمنہ کہن لگی ہم اے پانی والا ڈول آپ پہ پار کے بار آگئے حالے میرے نبی دنیا تے آئے نہیں نا ایک دن سردار عبدالمطلب سیدہ آمنہ کو لے آئے نا آگے کہن لگے نہیں آمنہ ویکھی میں بیت اللہ دا متولی آمنہ ویکھی میں مکہ دا سردار عبدالمطلب کہن لگے نہیں آمنہ ویکھی میں پرے پجادہ جے بینم ویکھی کتے میری باگنوں دانا لاندی ہوئے نا تے سیدہ آمنہ رو بیام سردار عبدالمطلب کہن لگے نہیں آمنہ مینوں کسے نے دسی آئے نا مینوں مکہ دی عورتاں نے آگے دسی آئے نا اے درینوں اے سیدہ آمنہ خوشبو والاندی تے سیدہ آمنہ رو بیام کہن لگیاں سردار جی سن لو نا مینوں کعبہ دے رب دی قسم سردار جی میں خوشبو ماں کدی نہیں لائیاں آج کر کے اپنے پیٹ والے نا ہاتھ کر کے کہن لگیاں آندیاں نے سردار جی سن لو مینوں کعبہ دے رب
آپ دی قسمیں جویں جویں ٹائم لگ گیا رہے جویں جویں بچہ میرے پیڑ چے ٹائم لگ گیا رہے میں تے آپ حیران اومیں اومیں میرے جسم جو خوشبوان لگ پیاں نے حالے میرے نبی دنیا تے آئے نہیں نا اللہ دی قسمیں اللہ شانہ نہیں عطا فرما دیتیاں نے حضرت جی سن لو تیان دے نال او بھی ٹائم آئے نا میرے پاک محمد اوہ درود پاک دی آواز آ جائے نا اللہ نے شانہ عطا فرما دیتیاں حضرت جی ایک دن جبریل آمین میرے پاک محمد تے نازل ہوئے نا اوہ منڈیوں سمان آلے دے رہن آلے ہوں اکھان جو گلوں میرے بلے او ساڑھا نبی کون ہے ساڑھا لیڈر کون ہے او ساڑھا رہبر تے رہنما کون ہے ایک دن آسمان تو جبریل آئیں میرے سونے نبی تے بوے تے جبریل آمین حضرت جی اکھاں میرے والے چکلو ایک نبی ایسا بھی آیا ہے نا جن دے ہوتے جبریل 1000 واری آسمان تو وہی لے کے زمین تے نازل ہویا ہے ایک نبی ایسا بھی آیا ہے نا جن دے تے جبریل آمین 600 مرتبہ وہی لے کے زمین تے آیا ہے ایک نبی ایسا بھی آیا ہے جن دے تے جبریل آمین 200 مرتبہ وہی لے کے زمین تے نازل ہویا ہے ایک نبی ایسا بھی آیا ہے نا جن دے تے آسمان تو جبریل آمین 10 مرتبہ وہی لے کے آیا ہے اوہ نبی دے امتیوں سبحان اللہ دی آواز آ جائے ساڑھے نبی سب تو بعد اندر آئے نے اللہ دیاں مرضیاں اللہ نے شانہ کنی عطا فرمائیاں نے میرے سونے نبی تے نام جبریل آمین 60,000 مرتبہ وہی لے کے مکہ مدینے میرے پاک محمد تے نازل ہو گئے 60,000 مرتبہ وہی لے کے جبریل آمین سرکار تے نازل ہوئے نا ایک دن جبریل آمین آکے سرکار نوں کہن لگے نا آدھنے سونے اللہ سمان تے پوچھ دے پہنے میں تو آڈی شان کنی کو بنا اوہ مدینے دی گل سنا رہے ہیں اللہ تو ہم مدینہ وکھا دیں اوہ کرا مدینہ بابا جی موتی پرو گئے بابا جی آدھنے مینوں لینا پھیروں یہ نا شہران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے نعرہ تکبیر شان مصطفیٰ ہارون یاسر نقوی صاحب نعرہ تکبیر ایک واری اچھی کہہ لو سبحان اللہ اوہ آپ دے پی دی شان جے کہہ لو سبحان اللہ مینوں لئی اللہ دونوں مدینے لے جائے چھتی اچھی آمین کہہ چھڑو مینوں لئی نا پھیروں اینا شہران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ ویکھاں گلیاں میں شہر مدینے دیاں آتیواں ساریاں ٹھار دیاں سینے دیاں اوہ لگن گولتے ہائے منڈی عثمان آلیاں اوہ لگن گولتے اوہ لگن گولتے اوہ عشق دیاں نیران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ دل کردائے دل کا جندہ کردہ بولیا جی اور دل کردائے روزے دے پاس ہوں اس جنت تو کر دینا اداس ہوں کیوں اور لکھیا جاواں ہے اور لکھیا جاواں میں او لکھیا جاواں میں بلالان تے زبیران دے وچ آمین کہہ دیو اور لکھیا جاواں میں سہیبان تے خوبیبان دے وچ لکھیا جاواں اور لکھیا جاواں میں حسان جے شاعران دے وچ لکھیا جاواں اور لکھیا جاواں میں صدیقان تے فاروقان دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ نعرہ تکبیر ہارون یاسر نقوی صاحب
مصطفیٰ شان مصطفیٰ ایک بار اچھی کہہ دیو سبحان اللہ اوے تسی آپ دے پی دی شان سن کے نہیں پہ بول دے اس نبی دی شان سنا رہے ہیں حضرت جی جس نبی دی شان اوے کس نبی دی شان سنا رہے ہیں جس نبی دی شان جیتا اوے درخت بھی ٹر پہ تے پتھر بھی بول پہ تسی نبی دے امتی سونے نبی پاک دے امتی ہو کے نہیں بولن دے پتا جے کس نبی دی شان سنا رہے ہیں سبحان اللہ دی آواز آوے اوے کس نبی دی شان آپ جدھر سے گزرے پتھر بول پڑے بول پو حساب پالو حضرت صاحب ہوندے بول پو اور تسی نبی پاک دی شان سن کے زبانہ نہیں ہلا رہے اور صلح حدیبیہ تے حضرت علی المرتضیٰ نے شرطہ لکھن لگیاں اتھے لکھ دیتا محمد الرسول اللہ ایک کافر نے ایتھو گھٹ تو پھڑ کے آندھے علی ٹھہر جا اسی نہیں مندے محمد الرسول اللہ آکھیا کیویں لکھان آندھے لکھو محمد بن عبداللہ شرے خدا نے اکھاں چکیاں میرے پاک محمد والے سرکار دا حکم کی آندہ ہے آ فرمان لگے علی جی میں آندھنے کر دے لکھ دے علی میرے نام اٹھا کے اتے محمد بن عبداللہ پا دے شرے خدا نے آکھیا زونیام علی دے ٹکڑے ٹکڑے ہو سکتے نے علی تو اڈے ناتے کلم نہیں چلا سکتا اور تسی آپ دے پی دی شان چے اور بولن تو بھی آوازار ہو اچھی بولو او نبی دی شان جن دی شان چے پتھر بولے آپ جدھر سے گزرے پتھر بول پڑے آپ جدھر سے گزرے پتھر بول پڑے مٹھی میں بوجھال کے کانگر بول پڑے مٹھی میں بوجھال کے کانگر بول پڑے علماء کرام ایسے زون کے سارے بولنے پہرا دے گا کون لڑائی میں آقا میں صدیق اکبر بول پڑے آقا میں صدیق اکبر بول پڑے آپ جدھر سے گزرے پتھر بول پڑے اے جملہ سن کے سارے علی المرتضیٰ دی شان دسن لگا اور سن لو او علی جنہیں ٹھوٹا مار کے خیبر دا قلعہ اڑا دیتا اوہ کون علی مرحبا کے جب سر کے کر دیے دو ٹکڑے میں ہوں اللہ میں ہوں اللہ کا شیر حیدر بول پڑے میں ہوں اللہ کا شیر حیدر بول پڑے آپ جدھر سے گزرے پتھر بول پڑے کہو سبحان اللہ جبریل آگے کہنے لگے زونے اللہ جی پوچھ دے پہنے میں تو اڈی شان کنی کو بناواں تے میری سرکار چپ کر گیا آؤ سرکار کہنے لگے جبریل جنی اللہ جان دے نے میری شان بنا دے اللہ نے آسمان تو آپ دے محبوب دے سینہ پاک دے اللہ نے قرآن اتار دیتا اللہ پاک فرما دینے وارفانا لانکا ذکر آکر وارفانا لانکا ذکر آکر سونے جتھے میرے چرچے ہونگے نا اوتھے تیرے بھی چرچے ہونگے حضرت جی ساڑھا نبی نام ذرا سن لو تیان دے نال جنہ مرضی پیار ہوئے پرانو اپنے پرا دے نال جنہ مرضی پیار ہوئے نام استاد نو اپنے شاگرد دے نال باپ نو اپنے پتر دے نال اگر پتر دے سامنے اندھ
کر کے حضرت جی پسینہ استاد دا ڈگ پہ گلاس چنا او شگرد پانی پین لو تیار نہیں حضرت صاحب اوے برات دا پسینہ ڈگ پینا او پانی پین لے تیار نہیں او صدقے جاؤں میرا نبی کنی شان والا نبی جندہ پسینہ میں بابرکت حضرت جندہ پسینہ میں بابرکت مدینہ شہرنا اللہ اے جن آئینے مدینہ وخادم حضرت ایک یار اندانا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ ایک دن مدینہ دے بازار جے جا رہے سن کسے پوچھے انس اے خوشبوواں کتھوں لے آندیاں اے خوشبوواں کتھوں مل دیاں نہیں حضرت انس کہن لگے رضی اللہ تعالیٰ عنہ اوہ نبی پاک دے یاروں اے میں خوشبوواں کتھوں نہیں لے آندیاں اصل جے گل لے این دو پیر دا ٹیم تے ساڑھے نبی میرے سونے نبی ساڑھے کرے تشریف لے آئے تے سر انگر کے گرمی دا موسم ہے نا نبی پاک دے متھائے پاک تے اے موتی بان بان کے پسینے ڈگ دے پہنے میری ماں میں سلام نے اور نبی پاک دا پسینہ ایک ڈبی جے بند کر لیا اوہ مدینے آلیوں سن لو جیسا ٹائم او سرکار دا پسینہ لا کے میں باہر نکلنا بچوں خوشبوواں بچوں کستوری دی خوشبوواں لگ پیندی او جندے پسینے جو خوشبوواں اللہ دے ورفانا لانکا ذکر کر آقا دے پسینے نو آقا دے پسینے نو امی شان صاف کی تعلقو تائیوں صدو بٹے دام اور تائیوں صدو بٹے دام مہکار بڑا سونا آقا دے پسینے سبحان اللہ ہی کہہ دے ہو حصہ پالو آقا دے پسینے نو امی شان صاف کی تعلقو تائیوں صدو بٹے دا مہکار بڑا سونا اوے منڈی عثمان آلیا ساڑھا نبی اوے کڑیاں حیرت نالو پوچھ دیاں سان انسار مدینے دیاں نی اماں جی ایشہ دے سردار بڑا سونا اور سب رستے او مکے دے ایک دوجہ تو یا لانے پر جڑا کعبانو جاندائے او بازار بڑا سونا سب رستے مدینے دے سبحان اللہ کہہ دے اور سب رستے مدینے دے ایک دوجہ تو یا لانے پر جڑا روزے نو سبحان اللہ جڑا روزے نو جاندائے او بازار بڑا سونا اور دیتا جیسا نو خداوند نے قرآن بڑا سونا اے دنیا دیا سفران تو بندہ تھک بھی تے جاندائے پر سفر مکے تو مدینے دا ہر وار بڑا سونا اللہ خود پہ کہندائے اللہ خود پہ اللہ اکبر اچھی کبو سبحان اللہ نبی پاک دے سیرت دے جلسے تے آئے اوس نبی پاک دی سیرت اوس نبی پاک دا حوصلہ سبحان اللہ دی اچھی آواز آج اللہ
عیسائی کہن لگے ساڑھے نبی دی شان زیادہ ہے. ساڑھے نبی نا مردے نو کہن کم بیزن اللہ، قبر وچوں مردہ باہر آ جاندہ ہے، مردہ بول پیندہ ہے. اللہ کہن لگے میرے نبی دے صحابیوں، میرے نبی دے امتیوں پریشان نہیں ہونا. مردہ بولیا تے کی بولیا ہو تے پہلو بولدہ فوت ہویا، ان دی زبان بھی ہے، ہونٹ بھی ہے. جرا توانو نبی دے دیتا ہے، اے پتھراں والے ہاتھ کرے گا، پتھراں نو زبان لا کے بلا چھڑاں گا. اوہ سبحان اللہ اچھی کہو توانو جرا نبی سانو ملی ہے، او پتھراں والے ہاتھ کرے گا. تسی آکھنا پتھر کی میں بولے، دساں کی میں بولے. میری مٹھی میں چکیے ابو جال پوچھدا، روڑاں دیتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ. میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دے پیروی بابرکت حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ سرکار کو لے آئے نا. آکیاں دینے سونیاں میرے ابو شہید ہو گئے نے، میرے باپ دے قرضہ بہت زیادہ ہے. سرکار میں پریشان آ فرمان لگے ہوئے جابر جا کے کھجوراں لا کے قرضہ اتار دیں. آندھے سونیاں کھجوراں تے ہیں پر تھوڑیاں نے، اے تا ایک دوندہ بھی قرضہ نہیں آتا ہونا. سونیاں باقیاں دے قرضے کی میں اتاراں گا. آ فرمان لگے جا جنہ دا قرضہ دینا ہے نا اونا نو جا کے کہہ دے منو مولت دے دیوں، ٹیم دے دیوں. حضرت جی سن لو اے بھی نبی پاک دی سیرت دیں. کسے مسلمانوں حضرت صاحب مولت دینا، کسے کل پیسے نہ بنانا. اے نہ آکھیں میری پروں بچے ویچ، مال ڈنگر ویچ، میرے ایتھے رکھ دیں. اے میں نہ کمی کیتے اللہ ناراض نہ ہو جان. ایک میرے نبی پاک دے صحابی نے کسے کلوں قرضہ لینا سینا، اندہ جاگے دروازہ کھڑکایا. اے نکا جا بچہ باہر آگے آندھے چاچو میرے ابو کھرے نہیں. اے صحابی آندھے او میں وینا بیاں تیرے بابا جی اندر بول دے پیانے بلا کے لیا. اے صحابی باہر آیا نا، اے آندھے زونیاں تو باہر آپ کیوں نہیں آیا. اے صحابی دی اکھاں جے پانی آگئے. آندھے زونیاں میرے کلوں پیسے نہیں بنے تھے، میں شرم سارا میں آکے تینوں کی جواب دیاں. اے صحابی جنہیں پیسے لینے سن آندھے اللہ دی قسم کھا کے کہن لگا اللہ گواہ جا میں تینوں سارا قرضہ ہی معاف فرما دیتے، کیونکہ میں نہ کرنا دے نال میں سرکار کروں سنیا سی نا. جنہیں کسے مسلمان مولت دے دیتی نا، یا جنہیں کسے دا قرضہ معاف فرما دیتا نا، اللہ قیامت آلے دن عرش پاک دے سائے تھلے کھڑیاں فرما دے گا. اس کر کے مولت دیا کر مسلمانوں. حضرت صاحب میں چڑکیاں نہ کر اور کسے دا دل نہ توڑیا کر. اور وقت بدل دیا وقت نہیں لگ دے. حضرت جی کدی کسے نو تانا میں نہ ماریا کر. میرے نبی دا یار حضرت جابر جا کے کہن لگے منو مولت دیو. اے یہودی کہن لگے نا ساڑھے پیسے ایتھے رکھ دینا. حضرت جابر واپس آئے نا آگے کہن لگے سونے آم او کہن لگے نا ساڑھے پیسے ایتھے رکھ دے. آ فرمان لگے جا جابر آبیاں کھجوراں ساریاں لانگے نا ایک تھان تے ٹیر لا دینا. لیکن سن لے جب تک میں نا اونی در توڑ نہیں ہو لانا، جب تک میں نا کنڈا نہیں ہو لانا. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے نا میں ساریاں کھجوراں لاگے انتظار پیا کرنا. سرکار تشریف لے آئے. اوہ مقدرہ والے او لوگ جنہ دے کرانچے سرکار دے پیر لگ گیا نے. حضرت صاحب نصیباں والے او لوگ
جنہ دے کراں چے سرکار دے قدم لگ گئے حضرت جابر نے نا انتظار کیتا سرکار تشریف لے آئے میرے نبی سونے نبی پاک آندیاں نال حضرت جابر دے ایک کھجوراں دے بول دے منے منے ان کر کے آپ سرکار نے آپ دے پیر لا دیتے نا او ساڈا تے او نبی اللہ دی غیرت دی قسم او جڑا کھجوراں دے بول دے منے پیر لا دینا اللہ سمان تو برکتاں تے رحمتاں دے منہ کھول دینا آ فرمان لگے جابر ہن توڑ لا دیں حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے میں تو لا دیتا اوہ مدینے آلیوں سن لو قرضہ لین عالم قرضہ لے کے چلے گئے نے اللہ دی قسمیں حالے بول اویں کھجورا نالوں میں اچھل دا پہ آئے نا حضرت جی ساڈا نبی جن دے پیر بھی با برکت ان دے بارے قرآن آندے ورفانا لاکا ذکرک ساڈے نبی ساڈا نبی ایک باری آسمان والے تکے اللہ کہہ دین قد نرا تقلب وجہک فی السماء حضرت جی ساڈا نبی او نبی جن دے بارے قرآن آندے علام نشرح لک صدرک ووضعنا عنک وزرک ساڈا نبی او نبی جن دے بارے قرآن آندے اللہ دا قرآن آندے سونیا یا ایوہ المزمل اے قرآن آندے ورفانا لاکا ذکرک ایک باری سبحان اللہ تے ترجمہ سنا دیاں ورفانا لاکا ذکرک اندہ ترجمہ اے سبحان اللہ دی آواز آئے اپنے پیر دی شان سن کے ورفانا اندہ میں نا جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ ہارون یاسر نقوی صاحب کون آندہ نبی پاک دی شان حضرت صاحب ساڑھے نبی دی شان موسیٰ علیہ السلام کوہ طور تے گئے اللہ جی نے آکھیا فخلان علیک جتیاں اتار کے اگے آنا ساڑھے نبی دی واری آئی اوہ نوریاں دا سردار مکہ باغ دی ترتی تے آیا سرکار آرام پہ کر دے سن اللہ تو اڈے یار نو بیدار کی میں کرنے اللہ کیا جبریل میرے یار دا پیر نہ حلاوی اللہ تو اڈے محبوب دا ہاتھ پھڑ کے حلا دیاں آکھیا نانا اللہ تو اڈے محبوب دیاں ظلفاتے ہاتھ لا دیاں آکھیا نانا اللہ تو اڈے یار ستے نو جگانا کیویاں آکھیا جبریل پیروں والے پاسے کھو کے آدھے پارتی چال مار میرا یار بیدار ہو جائے گا سرکار بیدار ہوئے جبریل پہلے آسمان تے لے کے گئے اللہ نے ایک وارانی آکھیا جتیاں اتار دیو آپ سرکار دوسرے آسمان تے گئے تیسرے چوتھے پنجمیں چھویں ستمیں آسمان تے سرکار نے پیر رکھیا اللہ نے نہیں آکھیا سونیاں جتیاں اتار دیو اس تو اگے ایک باری اس تو اگے ایک بیری اندہ صدرات المنتہا او بارڈر اس تو اگے کوئی نہیں جا سکتا سرکار کہنے لگے میں او بھی پار کر گیا اللہ نے حالے بھی نہیں آکھیا جتیاں اتار دے سرکار اللہ دی جنت جے گئے اللہ نہیں آکھیا جتیاں اتار دے اللہ جی گل کیے اسی موسیٰ علیہ السلام نو زمین تے کہہ دیتا سی فخلا نالک جتیاں اتار کے اگے آجا اللہ اس نبی دی باری ستے آسمان انہیں کراس کیتے اسا نہیں آکھیا جتیاں اتار دیو اے ساڈا نبی اللہ جی بارڈر کراس کر گیا اسا نہیں آکھیا جتیاں اتار دیو اللہ دے میرے سونے دیو مدیو اصل جے گل لیا میں قیامت تک آن والے لوگانوں دسنا جاننا ستے زمین ستے آسمان میری جنت میرے پاک محمد جتیاں دے تھلے ساڈا نبی او جن دے بارے میں نو کہہ لیندے پیار چے جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے کہہ دیو سبحان اللہ جیڑے
آواز نال جواب دیو نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ سیرت محمد الرسول اللہ حضرت مولانا قاری محمد ہارون یاسر صاحب کہہ دیو سبحان اللہ اچھی کہو سبحان دے پیر دی شان جے عیسائی پالو نائل خالو جے جدر مردی جاؤ جا کے دیکھ لو تھان تھان دے محفل ہو رہی ہے اشتہار لگے نے نبی پاک دی شان جے جلسہ ہو رہی ہے اور تُسی بھی عیسیٰ پالو پھر میں نے کہہ لین دے جیڑے پاسیں کن میلان چرچے تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونے تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومنا دے سینے وچ ویکھیا جتوں لنگ جاوے جتوں لنگ جاوے سبحان اللہ کہہ دیو جتوں لنگ جاوے کسی آسی عبداللہ ابن مکتوم سرکار نو لبنا کمی اکھاں تے ہے نہیں آندھا نک تے ہے خوشبو آ جاندی جتوں لنگ جاوے جتوں لنگ جاوے مہکن تھاواں چرچے تیرے نے سونیاں تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے غاراں وچ ویکھیا تے یاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا باغاں دیاں عثمان علیہ باغاں دیاں مست بہاراں چرچے تیرے نے سونیاں تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا سب ایتانے سب ایتانے تیریاں اداواں چرچے تیرے نے سونیاں تیرے نے تیری شان سنبھالو تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے آخری جملہ سن کے عیسیٰ پالو بھائی شفیق صاحب قدوسی صاحب میرے والے تک کو سارے تک کو عیسیٰ پالو کل نبیانو رب فرش تے ویکھیا تینوں رب رج فلک تے ویکھیا کل نبیانو رب فرش تے ویکھیا تینوں رب رج تینوں رب رج فلک تے ویکھیا تیرے رب نومی تیرے رب نومی تیری آنے جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے ورفعنا لک ذکرک وآخر دعوانا السلام علیکم ورحمت اللہ سارے ماشاءاللہ پڑھو انہوں نظر بڑی لگ جاندی اللہ تعالیٰ انہوں ہمیشہ حاسدین کے حسد سے محفوظ فرمائے نظر بد سے محفوظ فرمائے ان کے گلے کو اور کھولے یہ ہماری بلبل چمنستان محمدی ہیں صلی اللہ علیہ وسلم صلی اللہ میں چاہتا ہوں پہلے ان کے جلسے صرف کھڑیاں قصور سیالکوٹ ہو رہے تھے اب ان کے جلسے انشاءاللہ پورے پاکستان میں ہوں گے اور پھر انشاءاللہ پوری دنیا میں ہوں گے
شیر پنجاب نے کہا تھا کہ ہارون تم خطیب پاکستان نہیں، تم خطیب اسلام بنو گے۔ ہماری دعا ہے اللہ تعالیٰ ان کو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ 20 ستمبر کا جمعہ مجاہد آباد میں انشاءاللہ اجتماعی جمعہ ہو رہا ہے، جس کے خطیب ہارون یاسر بگوی ہے۔ مجاہد آباد جنگا سنگھ والا کا نام ہم نے مجاہد آباد رکھ دیا ہے۔ 20 ستمبر کا جمعہ انشاءاللہ یہ ان کا خطاب ہوگا۔ آپ سب دوست تشریف لائیں، انشاءاللہ ان سے محبت کا اظہار کریں۔ اللہ تعالیٰ ان کو ہمیشہ خوش و خرم رکھے، ان کو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے اور ان کو اپنے دربار میں قبول فرمائے۔